اس تے الارم لگو جائی 12 بجے دا یا 1 بجے انہاں سائے لبھی اس مطلب کہ نے لکا کے رکھی وہ جلے 12 بجے تے الارم بجے تو شوتی انہوں گھٹے گھڑی انہوں کیویں پردے ہیٹ دیوے تے کہ نہیں ہاتھاں سے دباوے جلے ٹی ٹاں ہوئی تو انہاں کہ جتنے دبالا یہ الارم اور رکدا اللہ دا جڑے لکائی رکھے نے تے پھل کے کھادی رکھے نے خیر او بچاؤ اور لگا میرا محمد آ گیا محمد بولے تا مشرک نو تکلیف ہوندی ہے قرآن بولے تا مشرک نو تکلیف ہوندی ہے نبی نو بھی او تائی منیندا جے تائی نبی چپ کر کے رہ بنے بولے نہیں ماں دی جھولی چوے مائی حلیمہ دی جھولی چوے 40 سالہ تائی تے جیلے نبی بولے ود پتھر مریندا ہے قرآن نو چوندا ہی ہے چٹیندا ہی ہے چاولا تے پڑھدا ہے سارے پھلکیاں تے پڑھدا ہے تے تویز ہی پئی کردا تے جیلے قرآن بولنے لگے ادا نو بلاؤ نہیں یار مینوں تکلیف ہوندی ہے تے میرا بلڈ لو ہوندا ہن آ گئے نے ہن بندے بڑو قرآن دے پیچھے چلو یا دین دا نام لونا چھوڑ دیو ہن سارے مسئلے کھول کے دس رہے جو قرآن آیا محمد نے کھول کے دس صلی اللہ نبی دی سیرت دا یہ پہلو بھی ہے کہ نبی کدے مسئلہ لکایا مولوی آدھن سیرت نبی تے تقریر کریا مطلب کہ کہنے کچھ نہ کیا نبی دی سیرت ہے کہ جیڑا مسئلہ ہے کھول کھول یا ایوہ الکافرون لا عبد ما تعبدون جو نبی دی طرف وہی ہوئی ہے نال نال برابر اللہ دا نبی دسیدہ گیا تا محمد رہبر کائنات بنے صلی اللہ یہ تے یہودیاں تے عیسائیاں دا کام آئی مسئلے لبا لے دے آج دے مولوی تا شو دے ماشاءاللہ فرشتے ہو نوری مخلوق ہو انہوں نے تو کچھ آکھنے نہیں چاہیے سبحان اللہ یبین لکم کثیرا مما کنتم تخفون من الکتاب ویعفو عن کثیر قد جاءکم من اللہ نور و کتاب مبین سارے والوں نور بھی آ گیا یعنی کتاب مبین آ گئی ہے نور بھی سارا قرآن ہے کتاب مبین بھی ساری کتاب قرآن ہے تا اللہ دوے مقام تے تورات دے بارے فرماتا انا انزلنا الیکم نورا مبینا اسا تواڈے ول نور بھیجے ہے نور دا کام ہوندا ہے روشنی کر دے نور قرآن آیا تے مسئلے جناب ظاہر ہو گئے سراج منیر آیا تے نال نال جناب اشارے کریں دا گیا تے نال دسیندا بھی گیا حق آئینے تے باطل بولو اے انجے ہی ہے نا جی میں اندھیرے وچ کوئی بندہ حلال حرام نو یا پاک تے نہ پاک نو یا 1 نمبر شاید 2 نمبر شاید نو یا انہاں کو باسی تے خراب شدہ روٹی نو تے صحیح روٹی نو رلا کے بیٹھا کھاندو ہے وچ کیڑے مکوڑے بھی ہوون تے پتہ نہ لگے تا جو تو آگے کوئی روشنی کر دے وے انہوں پتہ لگو سی جو صحیح کیڑا ہے تے خراب کیڑا ہے اللہ نے سارے پردے دیتی بیٹھے آتا جو کل جاکم من اللہ نور اللہ والو نور آ گیا یعنی کتاب مبین آ گیا تے نور دا مانو دا جتے شرک پیا بلدا ہوئے تے شرک پیا دسنگو ہوئے جو میں تے وڈائی عشق پیا کرے نا اتھے جتے نور آونیو دسنگا خبردار اس خبیث مشرک کو لو بچونے آئے اس پلید کو لو بچونے آئے قرآن کی جتے بھی نور دا لفظ آیا ہے نور تو مراد نور ہدایت ہے اور ہدایت دی پہلی سیڑھی نور ہدایت دی عقیدہ توحید ہے اس واسطے نور تو مراد ہے اتنے شرک نو وکھرا کیتا جاوے تے توحید نو وکھرا کیتا جاوے اللہ دا ہن مشرکو توڑی خیر کوئی نہیں قد جاءکم من اللہ نور و کتاب مبین میرا محمد بھی آ گیا نور بھی آ گیا قرآن بھی آ گیا یہدی بہ اللہ من اتبع رضوانہ اللہ اس بندے نو ہدایت سی جڑا
اللہ دی خوشنودی دے پیچھے چل سی تے جڑا مخلوق نو راضی کرے سی باوجود قرآن ہون دے گمراہ رہے سی باوجود دین ہون دے گمراہ رہے سی پیچھے چلے من اتبع رضوانہ سبل السلام ویخرجہم من الظلمات الی النور. سورۃ یونس وچ بھی فرمایا لتخرج الناس من الظلمات الی النور. ایک کتاب میں تواڈے ول نازل کیتی ہے تاکہ لتخرج الناس من الظلمات الی النور. لوکاں نوں اندھیریاں وچوں کڈ کے تے ہدایت دی روشنی تے لے کے آؤ. تے دوسرے مقام تے فرمایا اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور والذین کفروا اولیاؤہم الطاغوت یخرجونہم من النور الی الظلمات اولئک اصحاب النار ہم فیہا خالدون. نور تو کے مراد قرآن ہدایت دی روشنی کہ شادی اے چراغ والی روشنی نہیں مراد. نور کتاب نور ہدایت اس تو کے مراد نور ہدایت روشنی سیدھا راستہ. جی اگلے آتے نا کہ یار بے وقوف سے ہون نور آ گیا ہوں روشنی آ گئی روشنی دا دور ہے میاں. اس واسطے ہون سانوں کھرے کھوٹے دا پتا اس قرآن تو ہی مراد ہے. ہوں قرآن نور ہے کہ نہیں یہ حرف کی ہو جائیں تے نور کی ہو جو ہوتا ہے چٹا ہوتا نا تے یہ حرف کی ہو جائیں مڑ اس تو کیڑا نور مراد ہے. نور ہدایت ایمان دا نور عمل دا نور. ہاں قیامت والے دن اپنے حقیقی معنی چوسی اللہ ادا کے دے اگے پیچھے دوڑدا بدوسی. نورہم یسعی بین ایدیہم و بایمانہم تے ادا بدوسی یقولون ربنا اتمم لنا نورنا واغفر لنا انک علی کل شیء قدیر. تو نبی دی ایک صفت ہے کہ نبی کدے حق نو لکایا. بولو جیڑا نبی دی سیرت نو مولوی منیندا ہے اس نو کرنا پمسی بے کدی حق نو لکاونا. تے جے حق نو لکاوے تو نبی دی سیرت تے نہیں چلدا پیا کہ مولوی دی پاک ڈنڈی تے چلدا پیا کہ حضرت دے کلام تے چلدا پیا کہ بابے نو راضی پہ کہ نبی دا منن والا ہوئے جے دے اندر حق آوے تے وقت لکاوے نہیں. اللہ فرماتا یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک. اے میرا محمد کریم کو صلی اللہ. خطیب نو بعد اجازت ہوندی ہے کہ نالو نہیں پڑھ سکتا تو تساں جلے نبی دا نام لے کے پڑھنا. بعض ساری تقریراں سنتے نا لوگ جاہل قسم دے جاہل تا نہیں ہوندے حاسدین بغض رکھن والے انہاں دی وکھی وچ کئی ہور لگی ہوئی ہوندی ہے تے گل تو چلو آدھے نبی دا نام آیا تے اس نال صلی اللہ علیہ وسلم اودے نہیں آدھا جڑے شعر پڑھدا کی محمد سے وفا تو نے تو ہم اسے نال صلی اللہ علیہ وسلم آکھے. اس واسطے حدیث ہے جے سامنے نبی دا نام لیا جا. خطیب نو بھی پڑھنا چاہیے. بعض روانی اچ نہیں پڑھ سکتے بعض قرآن دی آیت پڑھ رہے ہوندا محمد الرسول اللہ وچو صلی اللہ علیہ وسلم تھا. اس واسطے کم از کم جلے تواڈے سامنے نام لیا جاوے تساں کے پڑھنا انہاں نو آندا ہے بھلا پڑھو صلی اللہ ہو ایسا چ پڑھو زبان دی حرکت دیو مینوں نہ سنی بھی بہرحال پڑھیا کرو بڑا فائدہ ہوندا ہے. اللہ فرماتا یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک. اے میرا رسول تے میرا نبی جو اللہ والوں تو اتاریا ویندا ہے وہی صورت وچ بلغ
اللہ کریم فرماتے ہیں جے سارا قرآن تو سب پہنچا دے ہو تے ایک آیت رہ بنے وَإِن لَّمْ تَفْعَلْ فَمَا بَلَّغْتَ رِسَالَتَهُ سارا قرآن پہنچا دے ہو تے ایک آیت لکا ونیو تے تسا حق ادا رسالت کوئی نہیں کیتا جویں جویں تو میں نازل کرے دا ونیا انہیں نال تو سب چاہیے ونیو اللہ سیامت مدے بدے نو تکلیف بھی ہوتی ہے حق دا علاج کرو اللہ فرماتا واللہ یعصمک من الناس بندے ودے نہیں ہوندے بدیاں دی تدبیراں ودیاں نہیں ہوندیاں اللہ سارے نالوں وڈا ہے تے اللہ دی تدبیراں سارے تے غالب ہے واللہ غالب علی امری ولکن اکثر الناس لا یعلمون اللہ ہر شے تے غالب ہے لیکن اکثر بندے نو پتہ ہوئی نہیں اس واسطے جو تواڈے ول اتردا جاوے انہوں نال پہنچے ونجو تے وما علیک الا البلاغ المبین تواڈے ذمہ صرف صاف صاف پہنچا دینا ہے وما انت علیہم بمسیطر میں کوئی تانوں نہ تے دروغا نہیں بنایا انہاں نوں منا کے اٹھی ہونا ہے پہنچاونا تہاڈا کام ہے اگر کوئی مننے تے بھاوے نہ مننے اودی رحمت جانے مغفرت جانے عذاب جانے تے انہاں دا رب جانے نمازاں کتنی پڑھنی چاہیے تسا نہ پڑھو تہاڈی مرضی سارے جی میں صرف پوچھا بس سود نہیں کھاونی چاہیے پتہ نہ تو بولو یتیمہ دا مال ختم کول خانی چلی سوا تو مڑ بسم اللہ ہی چ پڑھ دے نہ برکت ہی پڑھ اللہ اکبر ہے کھاونا حرام تو اکھڑا بسم اللہ والا برکت اللہ لا حول ولا قوت الا باللہ اے تے انہیں یہ چور سان لاوے لگے تے کہ بسم اللہ اور پوچھیے بھئی کیوں جڑا کام بسم اللہ تو بغیر کریو تے برکت نہیں کردے کھاندا یتیم دا مال پہ تو آدھا میں بسم اللہ پڑھا دے سبحان اللہ ایک دو ادھر ویدھے کیوں بولے اتھے ویکھے کرو نا جتھے گئے بیٹھے ہونے اللہ اکبر نبی دی یہ صفت بہت کمال دی جو اتردا ہے کہ تے مولوی جی کو جو علم آدھا پہلو ویدھا سٹیج کر دیئے اگو کہڑے بیٹھے بندہ کی ہو جی ہے گل بن دی ہے کہ کوئی نہ اے رولا بچائے پیا کرا وگرنہ سارا قرآن موجود ہے اسے قرآن دے ذریعے رہنمائی ہوئی صحابہ دی تے کائنات دی عظیم ترین جماعت بنی وہ قرآن سارے ملک میں جی موجود ہے مگر ساری قوم پورے مسلمان جو عظیم ترین بے ایمان بنی کھڑی چور تے ڈکیٹ بنی کھڑی ہوتی وجہ کہ مولوی ویدہ پہلو بندہ پہلو طبیعت شکل بوجھا ویک کے مسئلہ دسیندا ہے تے نبی دا کمال تے صحابہ دا کمال ہے جو اتردا ہے فوراً پہنچا دے اللہ تے جو تو سب سن دے پے لو کے کرے دے ہو اندرے رکھ لے دو یا کہہ دسیندا ہی ہو نبی پاک خطبہ دیتا نا آپ نے فرمایا ہون جڑے اتھے گئی نہیں انہاں دے تک پہنچاونا تواڈی ذمہ داری ہے تساں تو نہ بیٹھے ہو تے جڑے اتھے کوئی نہیں انہاں پیار نال محبت نال سلیقے نال پہنچاونا کہندی ذمہ داری بولو جنہوں مسئلے دی سمجھ آئی آکھو الحمدللہ سبحان اللہ ہاں جی اللہ دے نبی صلی اللہ تعالی علیہ وسلم دی گھر والی غالباً حضرت ام سلمہ رضی اللہ عنہا نبی پاک دے مسجد نبوی دے بالکل قریب بیٹھ کے نال حجرے چاپڑی کنیزاں تے نوکرانی تے غلاماں کولو کنگھی سرچ بیٹھیاں کریں گیاں تاں جو مسجد نبوی دے سیر دے اندر ایک بندہ داخل ہویا ہے شکل تو دی انسانہ والی ہے طور بھی انسانہ والی ہے مگر عجیب طریقے نال صحابی دا چہرہ بڑھائی ودا ہے تے لبادہ ظاہری طور تے نبی پاک دے صحابی دا بڑھائی ودا ہے آکے اللہ دے نبی پاک کو بیٹھ گیا حضرت ام سلمہ مسلمانہ دی ماں تے نبی پاک دی گھر والی وہی تے دین دے بارے مد کو کتنا علم
حکم بھی پھیرن لی مائی آکھے ذرا غور نال تے ویکھے ہو سکے دی ٹول نہیں دسندی لگدا اچھو تے وچوں بہرحال تکرار ہوتا رہ گیا کہ گل تے نتیجے تے گل نہ پہنچی تھوڑی دیر تو بعد حضرت فرمانے لگیاں جے آیا ہویا جبریل علیہ السلام تے جو پیغام دے بنائے اللہ دے نبی پاک نے فوراً ہی پہنچا دے بنائے تھوڑی دیر بعد گزری جو بندہ مسجد نبی دے سہنے جو چلا گیا تے غائب ہو گیا اللہ دے نبی پاک نے تھوڑی دیر تو بعد ممبر تے سوار ہوئے تے فرمایا ایو الناس او لوگو اے تازہ تازہ میرے کو اللہ دا حکم آیا میں تانوں پہنچا رہا ان نبی دا کمال ہے جو حکم آندا ہے فوراً ہی اللہ دے نبی پاک پہنچا دے دیا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی مہینہ ناویا تے اپنے ولو نہ دسندے تے ایک دن تے دادا ایتا بھی آوجنا تے فوراً اللہ دے نبی پاک پہنچا دے دے ہوندے تا اللہ فرماتا ان الذین یکتمون مولوی جڑے اللہ دے اتارے ہو کتاب نو تے اللہ دی نازل کیتی ہوئی آیات نو لکائی رکھ دین تے پردہ دیتی رکھ دین اللہ فرماتا ہے ہو جلو میرے نادو تے اللہ دی بھی لعنت ہوندی ہے فرشتیاں دی بھی لعنت ہوندی ہے انساناں دی بھی لعنت ہوندی ہے تے اللہ نے کی ہو جہاں مثالاں دتیاں انہاں حضرات واسطے جنہاں دے کول علم دین بھی ہوے انہاں دے کول سمجھ دین دی ہوے نبی دا نام لون والے بھی ہوے تے ول نبی دے دین لوگاں پہنچاون والے ہون اللہ فرماتا مثل الذین حملوا التوراۃ ثم لم يحملوها كمثل الحمار يحمل اسفارا ان مولوی دی حالت ان اللہ نال وعدہ کیتا جو جویں تورات سی اگے لوگاں نوں پہنچا دسائے وقت نہ پہنچا سکے اور لوگاں کو ڈر گئے لوگاں دے رزق وچ لعنت پے گئے اللہ فرماتا کا مثل الحمار ان دی مثال حمار سمجھے ہو بولو عربی وچ حمار کہیں نو آدھے جی کہیں نو کھوتے نو کہیں نو آدھے سورت جمعہ آج کیڑا وار ہے جمعہ سورت جمعہ چ لکھیا پئی جیڑا حضرت قرآن دا علم ہوئے تے لکا ونجے اللہ دا کما سالے او دی حالت کہیں دیتا ہے بولو تو صحیح بولیں دے نہیں بھئی کہیں کولو نکاح پڑھوائی بیٹھے کہیں کولو بولن کی میرے نہ ڈنگے ہوتے سارے ہی ہو نا اللہ دا کما سالے حمار انہاں دی حالت کہیں دیتا ہے ہوتے دی کیونکہ دنیا کائنات دا بے وقوف ترین جانور ہوندہ تک ہوندہ کہ نہیں اللہ دا تو سمجھے نا کہ بڑا کوئی علم لاندہ پہ ساڑھے کولی پوچھے ہی کما سالے الحمار دی حالت کہیں دیتا ہے یہ آیت اگے سنی نے جو میرے منہ در بیٹھے ہو سبحان اللہ 28واں پارہ اللہ دا قرآن اللہ کریم فرماتا ہے آیت نمبر 5 تے سورۃ الجمعہ اللہ فرماتا مثل الذین حملوا التوراۃ ثم لم يحملوها كمثل الحمار يحمل اسفارا بئس مثل القوم الذين كذبوا بآيات الله والله جلے اللہ دا کمثل الحمار یحمل اسفارا جلے کھوتے تے بوجھ لدے ہوئے ہوندا ہے بھار لدے ہوئے ہوندا ہے او دے اتے بھار لدے ہوئے تے ہوئے ہمیں جتنا بھی چارہ کیوں نہ ہوئے مگر انہوں پتہ نہیں ہوندا
اتے پاویں جتنے لذیذ کھانے بھی کیوں نہ لگتے ہوئے اور وقت بھی جڑیاں بوٹیاں عمرے دا ودوندا ہے اللہ فرماندا ہے جویں اونوں نہیں پتا جو اتے بھار دے اس بھار دی قیمت کے اس بھار وچ کتنے ہیرے جواہرات انہیں اس حضرت نو نہیں پتا جڑا قرآن دی خدمت لگانے اللہ دی کتنی عزت بلند کر دینا ہے جڑا اللہ دی توحید بتانگے تو اعلان کرنے لگونے اور رتبے اتھے بھی نہیں مکدے تے رتبے اگلے جہان وچ نہیں مکدے تو تے بات نہ ویکھیا کرے تے عقل دے ویکھیا کر قرآن دا علم اتنے موجود ہوتا ہے وقتی حضرت دی کتاب نو منہ ماری کھلوتا ہوتا ہے وقتی آدھا بابے دی کوڑی کہانی مینوں پڑھن دیو اتنے بھار اللہ دے قرآن نو ہوندا ہے اساں تواڈے کولوں وعدہ اپنی کتاب سناون دا لے آئی حضرت دیاں کتاباں دا ٹھیکہ تے تواڈے ذمہ کوئی نہیں لایا سر تے قرآن رکھی ہونا ہے تے او بے ایمان گل وچ قرآن کھتی ہونا ہے تے پتہ نہیں کتھے کتھے قرآن ودھی ہونا ہے مگر تینوں قرآن دے علم تے خزانے دا پتہ کوئی نہیں اے تے اولا سوال خزانہ ہے جڑا جہنم دے اگوں ڈکی بنے تے قرآن کفر دے اگوں تھلی بنے تے قرآن شرک دیاں تے تلواراں چلاوے تے قرآن محمد دے دل دی ٹھان بنے تے قرآن صحابہ دا ایمان بنے تے قرآن محمد دی ختم نبوت دی جان بنے تے قرآن اللہ دی رحمت دی آن مان شان بنے تے قرآن اللہ فرمانا مثل الذین حملوا التوراۃ ثم لم یحملوها تے او رحمان پیا مثال دیندا ہے جڑا 70 ماں تو پھر محبت کریندا ہے او جڑا 70 ماں تو پھر محبت کر جاندا ہے او ساری کائنات تو پھر عذاب بھی دے جاندا ہے اللہ دے قرآن دا مسئلہ جدا تیرے کول آوے بلغ ما انزل الیک من ربک سبحان اللہ سبحان اللہ چلو خیرت دے صاحب جڑا چاوݨ والا ہوندا ہوندا خیرت ہے سادے تجربہ ویلے نال نہیں آوندا آتا جوتیاں چاؤ گئیاں پچھلی یاری دو بدیاں دیاں تے انہاں نوں آکھیا کرو کہ جوتیاں نہ چاہیاں تو شو دا جڑا ہوندا تے اینڈ تے ہو سی پہلو تے نہیں آوندا اللہ نے ہدایت دے یہ حالت ہو گئی مسلمانہ دی وہ شو دے سر تے ٹوپی رکھ دو سی تے بالاں وادو سی مجمع پڑھ ویدا پیا ہاں مشکی پڑھ ویدا پیا تو دی ایمانداری ویکھ کرو چلو اللہ سب رو ہدایت دے گا برحال اس جڑا جوتیاں مسجد وچ چاہیدا گلا ہے تو جوتیاں دی کمی نہ ان کو جوتیاں دی لوڑ ہے کہلے انشاءاللہ آ ویسے پیاس ہے ڈاکو سبحان اللہ توجہ ہے نبی دا پہلا کمال ہے بڑا کمال ہے جو حق اتردا نبی کدے لکایا بولو کدے نہیں چھپایا حتیٰ کہ باز اللہ دے نبی پاک روتے ایہو جہی قرآنی آیات دا نزول ہوئی دائنے دے اللہ کریم تنبیہ کردا ہے سونا جے ان چکیتا تے میں توڑے نال این کرسا ولو تقبل علینا بعض الاقاویل یہ کوئی سادے ہوتے تسا اپنی طرف گل کھڑ چھوڑی اسا نہ کیتی تے تسا کہ اللہ نے فرمایا ہے کہ اسا توڑا سنجات بغل سی وقت سا توڑی اشارہ کر دے سی ایک آیت اتری تے اللہ دے نبی پاک نے چھپائی کوئی نہیں بلکہ لوگاں نے سنا دیتی ہے اللہ کریم فرماتا اپنی گھر والیاں نو آکھ دیو آئندہ بات جی ہو جی کوئی سستی ہو گئی تے میں تو انو طلاق دیوا دے بڑا ہے آسارا کو ان تلقا کرنا تے توڑے نالو بہتر ہو اور تا اللہ کریم دے سوچا میں بڑا اللہ دے نبی پاک دیا سوچا بڑا دے بڑا ہے یہ تنبیہ کی تھی کہ نبی پاک نے قرآن دے ذریعے لوگاں سنا دیتی نبی
اس تو اگلا کمال دوسرا کمال ہے جو آندا ویندا ہے اللہ دا نبی پاک فوراً ہی عمل کردا ویندا ہے ان نہیں پہلو آوے تے پھر سناوے تے پھر لوگاں کو عمل کراوے تے بعد ویلے خود عمل کرے نہیں نبی پاک دا دوسری بڑی سیرت دا پہلو ہے کہ اللہ دے نبی پاک جو اللہ دا حکم آندا ہے فوراً ہی دی تعمیل کر دے تے اس حکم تے عمل کر دے یہ دو وصف اج دے واعظین وچ موجود کوئی نہیں جدی وجہ تو امت بگاڑ آ گیا ہے مسئلہ او دسن جڑا لوکاں دی پسند ہوئے او مسئلہ نہیں دسن دے جڑے اللہ دی پسند ہوئے لوکاں نو ویکھ کے مسئلے دسن دے تے دوئی وجہ ہے کہ لوکاں دے واعظین دے اپنے کردار تے اپنے عمل مشکوک ہوندے لوکاں نو تے آدھے پنج نمازاں پڑھو تے آپ سستی کر ویندے لوکاں نو تے آدھے حلال کھاؤ تے آپ سستی کر ویندے اے دو کمال جدا بندے چاہے جو آوے کھول کے دساوے تے جو آوے سب تو پہلے خود عمل کر کے دکھاؤ سبحان اللہ ٹھیک ہے جو علم ہوئے ان لوگاں تک دسو تو صحیح تھوڑے مولوی ہو بلغوا انی ولو آیا ایک آیت دا علمی ہوئے تے اگے تو ستا ماشاءاللہ ڈھیر ساریاں تو روایتاں دیا او دا علم تے دوئی گل ہے کہ جو اتھے سنو کوشش کرو فوراً عمل دا ارادہ بڑھاؤ اگلا سال ہو سکتا مہلت نہ ملے ہو سکتا ہے اگلے سال زندگی وفا اس واسطے جیویں سنتے ونجو وقت جلے بھنیرے حسائیں وبال پاڑ ویسے وگڈے ہو ویسے گھر بار لے ہو ویسے وقت کو کوشش کر سائیں داڑھی موچ رکھ سائیں حالی بھلا کتے اگلے اکثر کال داتا تو چھو ہو رہے پتہ تو تا لگ سی کال دا چھو اور کبرے گیا پہ ہو سی مڑ پتہ لگ سی پرسو دا چھو ہو رہے یا کال دا چھو ہو رہے اللہ دے بندیا جو سن اتھے دین سننا ہے بیٹھے جڑے دین سننا ہے بیٹھے ہاتھ کھڑے کر تے جڑے سمجھنا ہے بیٹھے ہو سبحان اللہ میں ہوتی ایک مسئلہ کیتا تو لوگ ہاتھ ساستے کی میں تو آدھا پہن جڑے جیتے بیٹھے ہو آپ کو سبحان اللہ جڑے جیتے بیٹھے ہو سارے رل کے آپ کو سبحان اللہ ہوں میں تو طریقہ دساں مولوی آپس سے لڑ دین پتہ نہیں مردے بولیں دین کے نہیں بولیں دے سن دین کے تو سب رہنا قبرستان وچالے کھلو رہنا قبرستان تے وے چاکھڑا پہ جڑے جیندے ہو آکھو سبحان اللہ تے جے ایک کی بول گیا تے پیر پٹی سن تو پیچھا کوئی نہیں کھلونا ایک عقیدے رکھنے سوکھے جو مردے بولیں دے سونا جڑے تے بول پہ پاک لگ رہی سی انجا وچو کھلو گیا سی تو کون ہے انہوں دعا صاحب سی یہ اٹیک نال مار رہی سی تو سب جیندے بیٹھو تو سب تو میں آکا السلام علیکم تو سب کو کیا دو تے کدی قبرستان چکار بھی کھیا پاک لگ ہوئی سی رولا پائے ہوئی سی اللہ دے بدو انہوں مرن دے ہو جڑے موئے نے پیر میں نہیں تا نہ کہیں مکان چماڑ دے وڑائی دے نہ کہیں دکان اگلے اکثر چلو چوکلیاں دکانہ ویلیاں کرو ساڑھے بابے جی ہو رہا دے لا تو اکثر کاغذ میں کو اکثر کاغذ آپ کو رکھ دلے مالک آپ رکھا رولا پم سی کے نہ پم سی جیڑا ایک مولوی مار گیا تے اتو دوے نو مولوی رکھے آنے تے اے بیٹھا ہوئے ختم پڑھیں دا تو اتو پچھلا ہی آ بننے رولا پم سی کے نہ پم سی اتو قید اعظم آ بننے نا لیاقت علی خان آ بننے اتو دعا ذوالفقار علی بھٹو آ بننے کہ اٹھیو سریاں کرسیاں ویلیاں کرو اس واسطے رولا پم سی کے نہ پم سی جیڑے مر گئے انہوں نے موئے ٹھپے ہوئے رہن دیو خدا دا نام منو جدا انہا جیونا قیامت قائم ہو گئے تے رول تو مولوی ویسی او حضرت اوری جیڑا کہیں دی بیوہ نال شادی کی دی سوتے پیچھے او بھی جمعرات لے دے اپنے کھلو وہ آگے میری زنانی ہے تے آگے دو میں کی دے ویسے مولوی دے گا تو آنا جو میں رات رو آ بیندے تے آج پاک لگا آیا کھلا ہے یہ مسئلہ ٹھیک ہے کہ کوئی نہ جیڑا تو انو آکے ان الذین تدعون من دون اللہ عباد امثالکم فادعوہم فلیستجیبوا لکم ان کنتم صادقین سورۃ اعراف جل اللہ سے جڑا کہ نہ سن دے تے جواب دے نو حضرت
دی قبر تے وینے ساتھ مارے تے سن سی تے جواب دے سی جے نہیں تے دی جے کوڑ نہ مارے کر سانو اللہ دے قرآن نال زندگی گزاری اللہ اکبر دوسرا نبی پاک دا کمال ہے کہ جو آندا ہے اللہ دے نبی پاک فوراً ہی عمل کر لیندے ہیں بعد ہی ہو جائے حکم بھی ہوندے جڑے لوگاں دی پسند وچ نہیں ہوندے یا بعد ظاہری طور تے اعتراضات بھی وارد ہوندے ہیں لیکن اللہ دا نبی پاک ایسا کامل رہنما تے رہبر ہے کہ اللہ دے نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم اس امر تے اس حکم نو فوراً ہی پورا کر دیندے ہیں اللہ کریم فرماتا ہے وَإِذْ تَقُولُ لِلَّذِي أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِ وَأَنْعَمْتَ عَلَيْهِ أَنْ أَمْسِكْ عَلَيْكَ زَوْجَكَ وَاتَّقِ اللَّهَ وَتُخْفِي فِي نَفْسِكَ مَا اللَّهُ مُبْدِيهِ وَتَخْشَى النَّاسَ وَاللَّهُ أَحَقُّ أَنْ تَخْشَاهُ فَلَمَّا قَضَىٰ زَيْدٌ مِنْهُمْ وَطَرًا زَوَّجْنَاكَهَا لِكَيْ لَا يَكُونَ عَلَى الْمُؤْمِنِينَ حَرَجٌ فِي أَزْوَاجِ أَدْعِيَائِهِمْ إِذَا قَضَوْا مِنْهُنَّ وَطَرًا وَكَانَ أَمْرُ اللَّهِ مَفْعُولًا سورۃ احزاب 22واں پارہ اللہ دے نبی پاک دے غلام جدا نام حضرت زید بڑی محبت ہے اللہ دے نبی پاک نو زید نال تے نبی پاک دا کوئی ایسا بیٹا نہیں جے دی عمر 17 مہینے تو ڈھیر ہوئے آخر دل تے نبی دا بھی کردا ہے کہ جھولی میری ہوئے تے بیٹا بھی میرا میری جھولی وچ پلے مگر اختیار یوں اللہ نے چل دے کہنو موت چلے تے کہنو زندہ چ رکھے کمال کردا مولوی سناوے بیت ہے ہی خانے والا اللہ ہدایت دے وہ جنے پیر ہوری مار کے منگل والے دے مرید نہیں آ کے چنگا پیر آئی جمعے نو نہیں مویا تے منگل نو اٹھی بیٹھو سکے جمعے نو مار لئی سی یہ اللہ دی توہین ہے کہ بولو بادشاہ دے اختیار تو اپنے ہاتھ چلاونے لگے تے تو ملک دا غدار ہونا تے اللہ دے اختیار بندیاں نو دتی کھڑا لا حول ولا قوت اللہ دے نبی پاک حضرت زید نال بڑی محبت کر دے حتیٰ کہ مشہوری مدینے چو گئی زید بن محمد یعنی محمد دا بیٹا ہے زید لوگ محمد کریم دا پتر آخر لگے حضرت زید اللہ دے نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم بھی بڑی محبت کر دے اللہ دے نبی پاک نے اپنی پھپھو دی بیٹی حضرت زینب نو حکم دیتا کہ میں تینو حکم پہ دینا جو زید نال نکاح کر لے زید ویسے تو غلام آئی لیکن نسل غلام کوئی نہیں وہ بھی قریشی نسب دا آدھار بنائی مگر منڈیاں وچ وکدا مدینے دی منڈی وچ بھی وک گیا تے لوگ آکھن جو زید غلام ہے نبی پاک دی اس پھپھیر دا دل دا نہ کردا جو اس غلام نال نکاح کرا مگر اللہ دے نبی پاک دا حکم آئی آخر مننا ضروری آئی بہرحال نکاح ہو گیا تے نبھا نہ ہو سکیا نیت حضرت زید اللہ دے نبی پاک نو آخر لگے جناب ساڈا گزارا نہیں ہو سکدا او وڈی روک والی ہے تے وڈی جناب اعلی نسب والی ہے تے میں جناب وڈا احترام کرنا ساری گل بات دی خاص نہیں ہوندی اللہ دے نبی پاک نو اللہ کریم فرماتا وَإِذْ تَقُولُ لِلَّذِي أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِ وَأَنْعَمْتَ عَلَيْهِ جنہاں دے رشتے نبی دے خاندان چوڑ انعم اللہ علیہ انہاں تے اللہ دے انعام تے جنہاں دے رشتے نبی دے اپنے گھر چوڑ انہاں تے اللہ دے کے انعام دے اللہ کریم فرماتا ہے تو ساتھ آئے امسک علیک زوجک یار طلاق نہ دے طلاق لگا چنگا کوئی نہیں ہوتا کوشش کر ہو سکتا اللہ دل جوڑ دے اج دا پیر ہوندا تے تھپا توینا دا دے اج میں دل وچ محبت پیدا کر دینا اللہ دے نبی پاک دے امسک علیک زوجک یار بیوی
تے پوتر حضرت دی ہٹی پہ بڑھتے جوڑے کتنے بڑھتے اور شادی والے کارڈاں تے لکھے جوڑے کہاں بڑھتے ہیں تے پوتر حضرت دی فیکٹری اچ بڑھتے ہیں لا حول ولا قوت الا باللہ او تاں لکھدا ہے جوڑے آسمان پر بنتے ہیں جو 8000 نکاح پڑھاون دا جو لمڑا سی نہیں تو جی گل یہ 8000 والی نہ ہوا تو کیا جوڑے ہی ساں کو بڑھتے اللہ اکبر اللہ کریم فرماتا فلما تو صحیح آج انہیں کرے سو پہلو آپ عمل کرو پیو دے منہ تے داڑھی ہوئے تو پوتر نو آکھے نا پیو نماز پڑھ دو تے پوتر نو اثر دیر ہو سی تے جو نہ پڑھ دو تے پوتر نو آکھے پوتر بے ایمان نماز نہیں پڑھی تو آکھے ابا ایماندار پڑھی تو کوئی لائی نہیں مڑ کے کرے سی خود رول ماڈل بن جس حدود وچ تیری
تبلیغ اثر کر دیے مسجد چے گھر چے برادری چے ڈیرے چے پہلو آپ عمل کیتا کر ود دویاں واقعہ کر ود تیرے نال اللہ دی مدد بھی شامل اللہ من توفیق عطا فرمائے والحمدللہ رب العالمین. اور ایک منٹ ایک تو اجتماع پانچ پیر شروع ہو چکا ہے جمعرات تو کل تو اج تو دوسرا دن ہے